پروگرام دے اس حصے دے وچ سب توں پہلے تاں تہاڈے جیہڑے کپڑے پائے ہوئے نیں، اوتھے جتھے جتھے جیب لگی اے، اوتھے پلیز ہتھ رکھ کے جنے پیسے ہیگے اوتھے ای سنبھال لو۔ بڑی تہاڈی مہربانی۔ جیباں آپدیاں سنبھال لو، کیونکہ ٹائم آن لگا اے بڑا مشکل۔ تے ایہہ جیہڑے تہاڈے جیب دے وچ، گنو گنو پیسے، گنو گنو، ہاں جی گنو گنو، ایہہ کنے نیں؟ ایہہ وی نہیں رہنے۔ سو لہٰذا ایہنوں واپس جیب دے وچ رکھ لو۔ فیر نہ کہنا کہ دسیا نہیں سی، کیونکہ کل پین لگا اے ڈاکا، اوہ وی بہت وڈا، ٹھیک اے؟ کیونکہ کل بجٹ آندا پیا اے، جیہدا تہانوں بڑا انتظار آ نا، چونکڑیاں مار کے تے بیٹھے ایداں کر کے تے چاہواں دے گھٹ لیندے پئے اے۔ چاہ تاں خیر ملدی نہیں اج کل، ددھ نہیں چنگا ہیگا، ٹھیک اے؟ چاہ کتے وی نہیں ملدی پئی اج کل، پرابلم اے، ددھ نہیں ہیگا۔ بہرحال، پانی پیو، ٹھیک اے؟ بجٹ آ رہیا اے کل، اقتصادی سروے آ گیا اے۔ حکومت نے من لیا اے کہ چوتھے سال وی اسی بڑے تنگ آں، اسی معاشی اہداف ساڈے پورے ای نہیں ہوئے، اسی کی کریے، بڑے تنگ آں اسی۔ جی ہاں، مسلسل چوتھے سال وی ایہہ جیہڑی حکومت اے، ساڈی لاڈلی پیاری حکومت، ایہہ معاشی شرح نمو سمیت زیادہ تر اہداف حاصل کرن دے وچ بری طرح فلاپ ہو گئی اے، ناکام ہو گئی اے۔ کہندی میرے پلے کچھ نہیں رہیا، میں ہن کی کراں، میں کیہڑے پاسے جاواں؟ میاں شہباز شریف ملک دے پہلے وزیراعظم بنن جا رہے نیں جو کہ مسلسل پنجواں بجٹ پیش کرن گے، پہلے وزیراعظم نیں۔ ویسے میاں شہباز شریف صاحب، بہت بہت مبارک ہو آپ کو، لیکن کارکردگی کی اے تہاڈی، ایہہ وی دسنا ذرا۔ کپڑے تاں تسی واہوا چنگے پا لیندے او ویسے، کارکردگی صفر، بٹا صفر، کلا صفر نہیں، تھلے بٹا وی لاؤ، صفر۔ پنجواں بجٹ، 5 سال، نتیجہ 0/0۔ مہنگائی، بے روزگاری، قرضے اور حکمراناں دیاں اوہی پرانیاں عیاشیاں۔ لمے لمے وڈے وڈے دعوے اوہ کیتے گئے، تقریراں بڑیاں چنگیاں سوادی کراریاں کیتیاں گئیاں، لیکن اک سال لنگھن توں بعد وی معیشت دا ستیاناس، بیڑا غرق۔ وجہ؟ سچ تاں ایہہ اے کہ حکمران آپدیاں عیاشیاں کردے پئے اور عوام خودکشیاں کردے پئے۔ ٹھیک اے، اور حکومت دا مکر، جھوٹ بے نقاب ہو گیا۔ سارے دعوے ترے دے ترے رہ گئے۔ رواں مالی سال واسطے جیہڑا نا اوہ جی ڈی پی گروتھ دا ہدف 4% رکھیا گیا سی، لیکن حکومت 3.75% یعنی 3.7% تک ای پہنچ سکی۔ آ جاؤ ذرا ایدھرلے پاسے، کٹھے بہہ کے رونے آں۔ مہنگائی دا رونا نہیں رونا آپاں، کٹھے بہہ کے رونے آں، وین پا پا کے رونے آں۔ سالانہ اوسط مہنگائی دا ہدف 7.5% سی، لیکن 11 مہینیاں دے وچ ایہہ 7% جیہڑے نا اوہ رہی ہیگی اے، اور صرف اور صرف مئی دے اک مہینے دے وچ ای مہنگائی دی شرح 11.6% تک پہنچ گئی اے۔ کی ایہہ ریلیف اے جیہدا ڈھنڈورا پٹیا جا رہیا؟ عام آدمی دی فی کس سالانہ آمدنی ڈگ چکی اے، اور زراعت دی تاں تسی گل ای نہ کرو۔ زراعت دا ایہہ تہانوں آؤن والے 10-15 سالاں دے وچ پتہ لگے گا۔ پاکستانیاں نوں، جیہڑے زراعت نوں کچھ سمجھدے نہیں نا ہیگے، ایہہ شہری بابو کہندے آ کہ زراعت دا شعبہ کی اے، ایہہ کسان کی اے، زمین کی اے، مٹی کی اے، اف، ہم تو لبڑ گئے مٹی سے۔ ایہہ جیہڑا زراعت دا شعبہ تباہ کرتا اے، ایہہ تہانوں پتہ لگے گا، ہاں، ایہہ مزید پتہ لگے گا۔ اور جیہڑا ایہہ صنعتی شعبہ اے، ایہدا تاں جنازہ اسی ویسے ای اپنے موڈھیاں تے رکھ کے تے انا للہ و انا الیہ راجعون کر دتی اے۔ ترقی دا کوئی اک ہدف وی پورا نہیں ہو سکیا۔ حکومت نے کساناں اور صنعتکاراں نوں وی نہیں بخشیا۔ زراعت اوہی گل اے کہ دیکھو، اس ملک دی، ایہنوں کہندے ریڑھ دی ہڈی اے، اور ریڑھ دی ہڈی دے اتے پورا وجود جیہڑا نا کھڑوتا ہویا اے، ایہدا وی بھٹھا بھا دتا اے۔ کسان وچارا مردا پیا اے، کھاد مہنگی ہوندی پئی اے، بی مہنگے ہوندے پئے نیں، پانی بتی آندی کوئی نہیں اے، فصل کتھوں اگنی اے؟ زرعی شعبے دی ترقی دا ہدف 4.5% سی، لیکن کارکردگی صرف 2.89% رہی اے۔ صنعت اوہ ڈانواں ڈول ہوندی پئی اے، لتاں اوہدیاں کم نہیں کردیاں پئیاں، کاروبار ٹھپ اے، ریئل اسٹیٹ بند اے، روزگار چھن گئے نیں، نوجوان ملک چھڈ کے بھجدا پیا اے۔ صنعتی شعبے the target 4.30% سی، مگر اوہ وی 3.5% یعنی 3.51% دے اتے ای رک گیا۔ جدوں ملک دی زراعت اور صنعت ای بہہ جاوے نا، اوہدا بھٹھا ای بہہ جاوے، تاں روزگار آنا کتھوں اے؟ ایہہ جیہڑا چولہا اے، ایہہ چولہا چلنا کیویں اے؟ لیکن حکمراناں نوں ایہدے نال کی لینا دینا؟ اوہ کہندے، کیا ہوا ہے، چولہا نہیں چل رہا، کوئی بات نہیں۔ گورنر پنجاب طرح اک سکی روٹی کڈھو، گنڈھا کڈھو، برکی نال ایں کرو تے کڑچ کڑچ دے نال برکی کھا لو، گل ختم، پانی پی لو، اللہ دا شکر ادا کرو، بس۔ سادگی جیہڑی اے نا، اوہدے وچ بڑا سکون اے۔ لیکن آپ نئیں چھڈنے اپنے پستے، بدام، اخروٹ، سیب، انگور، کاجو، اوہ نئیں چھڈنے ہیگے۔ آپدے پروٹوکول اوہ نئیں چھڈنے، عیاشیاں نئیں چھڈنیاں اسیں۔ اسیں کاہدے واسطے حکومتاں چ آئے آں؟ ایہناں پروٹوکولاں دے کر کے تاں آئے آں، ایہناں عیاشیاں دے کر کے تاں آئے آں۔ غریب دا خون، اک ہوندا نیمبو نوں ایں نچوڑنا، اک ہوندا، اک اوہدے واسطے اک آلہ ہوندا جیہدے چ پا کے نا تے نپ دیندے وچوں، اوداں اے، اوداں نچوڑدے آ۔ کاہدے واسطے؟ تاکہ ساڈا لائف سٹائل متاثر نہ ہووے۔ ٹھیک اے، ہر ہدف ادھورا اے، لیکن بیانات، بیانات، ایہہ تہانوں میریاں گلاں کافی کراریاں لگدیاں پئیاں ہون گیاں، مزہ آ رہیا اے کہ یار سنن دے وچ بھڑیاں لگدیاں پئیاں، لیکن سچیاں اور کھریاں گلاں نیں۔ کل میں خود بذات خود اک جگہ دے اتے گئی آں، فیر کہندے نیں کہ بہرحال، کہ ہم نے یہ لسٹ بنائی ہوئی ہے اور اس پر کام ہو رہا ہے۔ فیر جیہڑا نا کچھ کلپ وائرل ہوندے نیں تے اک ساڈی بڑی قابل احترام، قابل محترم ساڈی باجی سلمیٰ جی نیں، ٹھیک اے، سلمیٰ جی باہر جاندے نیں، اوہ کہندے نیں کہ کیا کر رہے ہو تم، یہ اتنا مہنگا ریٹ لگایا ہوا ہے تم نے، چلو شاباش، دکان بند کریں اس کی، بند کریں دکان اس کی۔ ایویں کردے نا سلمیٰ جی تسیں؟ سلمیٰ جی، میری ریکویسٹ اے تہانوں، تہانوں آن ریکارڈ کہنی پئی آں ویسے، ٹھیک اے نا؟ تسیں آؤ کدی میرے نال پروگرام کرو نا، تہانوں میں لے کے جانی آں اک ایسی جگہ دے اتے جتھے ریٹ لسٹاں کی نیں تے اندر دیاں گلاں کی نیں تے اندر دے کھاتے کی نیں۔ اوہ کہندے نیں کہ بھائی جیہڑا ایہہ آلو بخارا اے نا، ایہہ عام آلو بخارا اے، ایہہ اس آلو بخارے the rate اے جیہنوں سونے دا پانی نئیں چڑھیا ہویا۔ ٹھیک اے، ریٹ لسٹ کچھ ہور اے، ویچیا کسے ہور ریٹ تے جا رہیا اے۔ اعلانات وڈے وڈے ہوندے آ، عمل درآمد کوئی نئیں ہوندا ہیگا۔ آہ چار پنج ویڈیوز جیہیاں بنا کے تے دنیا نوں دکھا دیندے آ کہ دیکھیں ہم کام کر رہے ہیں، اب عوام نہیں ٹھیک ہے تو ہم کیا کریں؟ منیا کہ پنجوں انگلیاں برابر نئیں ہیگیاں، نہ عوام ٹھیک اے نہ حکومت ٹھیک اے، دوناں وچ ای جھول اے، لیکن زیادہ جھول حکومت دے وچ اے، کیونکہ عمل درآمد تاں ایہناں کرانا نا۔ بہرحال، حالات اینے خراب اے کہ قومی اقتصادی کونسل نے ہن ترقیاتی بجٹ دا، اوہدے وچ جیہڑا نا اک بہت وڈی کٹوتی جیہڑی نا اوہ لا دتی اے۔ یعنی ہن نویں سکول، ہسپتال اور ایہہ سڑکاں ایہہ نئیں بنن گیاں۔ جیہڑیاں تہاڈیاں پہلے ٹٹیاں پئیاں سڑکاں ہیگیاں نا، تسیں اوہدے تے سفر کرو گے اور اپنا انجر پنجر ہلاؤ گے۔ صوبیاں دا تاں گلا ویسے ای گھٹ دتا اے۔ پنجاب دا ترقیاتی بجٹ 1450 ارب روپے توں گھٹ کر کے صرف 749 ارب روپے تک کر دتا گیا۔ سندھ دا ترقیاتی بجٹ 816 ارب توں گھٹا کے 706 ارب تک کر دتا اے۔ خیبر پختونخوا دا ترقیاتی بجٹ 564 ارب توں گھٹ کر کے 455 ارب روپے تک کر دتا اے۔ ایہہ جیہڑا صرف بلوچستان دا ترقیاتی بجٹ اے۔ ویسے بلوچستان جیہڑا ایہہ گلہ بڑا کردا اے نا، بلوچستان، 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 ایہہ کہندا ضرور اے کہ دیکھیں جی ہمارے حقوق کھائے جا رہے ہیں، ہمارا فلانا ہو رہا ہے۔ ایہناں نوں جیہڑے چار پیسے جیہڑے ملدے وی نیں، بلوچستان ویسے تاں بڑیاں چیکاں ماردا اے کہ جی ہمیں بجٹ نہیں ملتا، ساڈے نال انصاف نہیں ہوندا، پنجاب کھا جاندا اے۔ چلو پنجاب کھاندا اے تے کچھ لاندا وی تاں ہے نا۔ سندھ وی کچھ نہیں لاندا ہیگا، سندھ دے وچ تاں گٹراں دے ڈھکن ای نہیں پورے ہوندے پئے۔ چلو کم از کم پنجاب دے اتے جنی تنقید سہی، پنجاب کچھ کردا تاں پیا ای اے نا۔ سندھ کی کردا پیا اے؟ تہاڈا KPK کی کردا پیا اے؟ اپنے گریبان چ وی جھانک کے دیکھ لیا کرو، ضروری نہیں اے کہ بھئی ہر چیز ایہناں دی غلط ہووے۔ ایہہ جیہڑے تہانوں پیسے ملدے، بلوچستان دیاں سڑکاں دا حال ویکھو، اوتھے جیہڑا کلچر چلدا پیا، اک وڈیرا کلچر، اوتھے کی سسٹم چلدا پیا۔ بلوچستان دا ترقیاتی بجٹ جناب والا 308 ارب روپے دے اتے برقرار رکھیا۔ ترقیاتی فنڈز جیہڑے نیں اوہ ادھے کر دتے گئے نیں، لیکن ٹیکس دگنے کر دتے نیں۔ ایہہ انصاف اے کہ کی اے؟ آ جاؤ ہن جناب والا ایدھر، اک ہور وڈا عذاب آندا پیا۔ اوہ گھبرانا نہیں، تسیں یوزڈ ٹو اے اس چیز دے، تسیں پہلے سر پھڑ لیندے اپنا، یوزڈ ٹو اے۔ آ گیا اے، پاور سیکٹر ول جانے آں آپاں۔ ایہہ جیہڑا گردشی قرضہ اے نا، ایہہ اک ایسا جن اے نا، ایسا کوئی بھوت اے، ایہہ پھڑیا ای نہیں جا رہیا۔ بڑے تویت کنڈے کروائے ایہدے واسطے، بڑے پیراں کولے گئے آں کہ جناب اس جن نوں پھڑو۔ پیر اگوں آپ دوڑ لا دیندا، کہندا میں تاں آپ ایہدے اڑیکے چ چڑھیا ہویا واں۔ حکومت نے بڑے پاپڑ بیلے، بڑے پاپڑ جیہے پاپ کارنز جیہے کڈھے، لیکن کچھ نہیں ہویا۔ دعوے کیتے گئے، لیکن گردشی قرضہ گھٹ ہون دی بجائے دوبارہ ودھ کے 1840 ارب روپے تک پہنچ گیا۔ کی ہویا؟ دوبارہ دساں؟ 1840 ارب روپے۔ بینکاں توں اندھا دھند قرضے لئے گئے نیں، لیکن مسئلہ اوتھے دا اوتھے ای کھڑا اے۔ اور سب توں وڈا خمیازہ کون بھگتدا پیا؟ ظاہری گل اے، ملک دا غریب، جیہڑا بجلی صارف اے۔ صارفین اس گردشی قرضے اور بینکاں دے سود دا بوجھ چکن واسطے ہر مہینے آپدے بجلی دے بلاں دے وچوں 3 روپے 43 پیسے فی یونٹ FC سرچارج ادا کردے پئے۔ یعنی بجلی استعمال کرو یا نہ کرو، حکومت دی نااہلی دا جرمانہ تہانوں دینا ہی پینا ہے۔ دیو گے کیویں نہیں؟ اسیں کڈھا لواں گے۔ اس گردشی قرضے دی تاریخ دے وچ وڈی عبرتناک چیز ہے ایہہ آلی، ایہہ کالا کاروبار ہے۔ 2006 اور 2007 دے وچ ایہہ چیزاں شروع ہوئیاں سی۔ 2006 دے وچ ایہہ قرضہ صرف 48 ارب روپے سی، جو کہ 2007 دے وچ ودھ کے 104 ارب روپے تک پہنچ گیا۔ اس توں بعد تاں جیویں ایہنوں پاری لگ گئے بس، جون 2024 تک ایہہ ریکارڈ جیہڑا اوہ 2390 ارب روپے تک پہنچ گیا۔ 2025 دے وچ حکومت نے 18 بینکاں توں 1275 ارب روپے دی اسلامک فنانسنگ حاصل کیتی نا۔ فیر اودوں جا کے مارچ 2025 دے وچ ایہہ قرضہ عارضی طور تے گھٹ ہو کے 1623 ارب روپے تک پہنچ گیا۔ لیکن خیر چھڈو، تہانوں ایہناں گلاں دے نال کی لینا دینا۔ ایہہ جیہڑیاں ساریاں تلواراں نیں، ایہہ تہاڈے سنگ دے اتے، دھون دے اتے لٹکدیاں پئیاں نیں مسلسل۔ نواں بجٹ وی تہاڈے واسطے کوئی خوشخبری لے کے نہیں آ رہے۔ کوئی بہتا خوش ہون دی ضرورت نہیں ہیگی، اک ڈراؤنا خواب لے کے آ رہیا تہاڈے واسطے۔ اور ایہہ جیہڑے بہت سارے تنخواہ دار لوک نیں نا کہ آپس چ بہہ کے شام نوں 4-5 وجے دی چاہ دے اتے، ہاں سناؤ یار بجٹ، ایہہ تنخواہ ودھنی کہ نہیں ودھنی؟ نہیں ودھنی۔ میں دس دینی تہانوں، ٹیکس لگ جانا تہاڈے اتے، پٹرول، بجلی مزید مہنگی ہو جانی ہے، جینا محال ہو جانا ہے۔ اک پاسے عوام دو وقت دی روٹی نوں ترسدے پئے آ تے دوجے پاسے ساڈے حکمران جیہڑے نیں اوہ سانوں ایہہ دسدے آ کہ بھئی گنڈے نال روٹی کیویں کھانی۔ واہ بھئی، میں قسم ہے مینوں بڑی حیرت ہوندی ہے ویسے۔ I am F دے سامنے گوڈے ٹیک دیندے ہیں کہ I am F G, باس جی، سانوں سارا کجھ منظور ہے، تسیں جو آکھو گے اسیں کر لاں گے۔ شرطاں دا بوجھ اسیں پاواں گے، اسیں لداں گے غریب عوام دے اتے۔ ساڈے کولے عوام ہیگی ہے، بتھیری عوام ہے ساڈے کولے۔ اسیں اوہناں نوں جیہڑا نا، اوہ جیہڑا بڑیاں شرطاں نیں نا، ایہہ اوہناں دے موڈھیاں دے اتے، اوہناں دے لک دے اتے پا کے سٹاں گے۔ غریب صرف ٹیکس دین واسطے ہے، مرن واسطے پیدا ہوئے آ۔ آہ ساڈیاں وی پرپڑیاں چٹیاں ہو گئیاں نیں، سانوں وی ریلیف نہیں ملیا اج۔ ایہہ کدوں ختم ہوئے گا ایہہ سارا کجھ؟ اور ایہہ عیاشیاں، عوام نوں اوہدا حق کیہنے دینا ہے؟ ایہہ بجٹ کسے نویں امید دا نام ہوئے گا یا نہیں؟ ایہہ کوئی پرانی ناکامی ناکامی ہے؟ مینوں تاں اوہی لگدی پئی ہے۔ ہر سال اوہی کہانی، اوہی چیز، آئندہ یہ ہوگا، آئندہ وہ ہوگا، ہم یہ کریں گے، ہم وہ کریں گے، فلانی چیز، ڈھمکانی چیز، ہوندا کی؟ کھیہ مٹی سواہ۔ کنے بجٹ ہور، عوام پچھدی پئی ہے۔ کی اسیں صرف ٹیکس دین واسطے پیدا ہوئے آں؟ کی ساڈی محنت صرف سرکاری قرضے دین واسطے ہے؟ کی ساڈے بچیاں دا مستقبل ہر بجٹ دے وچ گروی رکھیا جائے گا؟ تاریخ دے وچ پہلی وار کوئی وزیر اعظم پنجواں بجٹ پیش کردا پیا ہے، لیکن ملک دی معیشت اوہ کتھے کھڑی ہے؟ ملک دی معیشت نوں کی پولیو ہو گیا ہے؟ اوہ چل نہیں پا رہی۔ جتھے چھڈی سی، اوتھے دی اوتھے ہی کھڑی ہے۔ یعنی جتھے دی کھوتی، اوتھے آن کھلوتی۔ دوبارہ ایہہ سسٹم اوتھے دا اوتھے ہے۔ اور ایہہ جیہڑا نام نہاد ایہہ کہندے نیں نا کہ ہم نے ملک کے لیے یہ کیا، ہم نے ملک کے لیے سڑک بنائی، ہم نے ملک کے لیے فلانا کام کر دیا، اسیں فلانی چیز فتح کر لئی، اوہ عوام دے پیسیاں دے نال ہی چیز ہوندی ہے۔ ایہہ عوام نا پیسے دیندی ہے کہ ایہہ لو، ایہہ پیسے لو تے ایہہ ملک دے اتے لاؤ۔ اور ایہہ جیہڑی خاص کر کے ایہہ ساڈی جیہڑی پنجاب حکومت ہے، ایہہ کہندی ہے کہ جی ہم نے یہ پل بنا دیا ہے، ہم نے یہ آپ کے لیے سڑک بنا دی ہے، ہم نے ہسپتال بنا دیا ہے۔ میری تاں تہاڈے توں ایہہ ریکویسٹ ہے کہ ایہہ دس دیو کہ کی ایہہ پنجاب حکومت آپدی جیب چوں خرچ کردی ہے یا ایہہ ساڈے قومی خزانے چوں لیندی ہے؟ ایہہ عوام دے پیسے نال ترقی ہوندی ہے یا تہاڈیاں جیباں دے کر کے ترقی ہوندی ہے؟